السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہووو گے۔ اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کرنے آں۔ صبح صبح the time J, time 9 ہو گئے جے۔ تے جیویں کہ تہانوں ساریاں نوں پتہ ہے کہ اساں حویلی والے تے مستری لائے نیں، تے مستری احمد تے احمد صاحب چاہ لے کے ٹر گئے نیں۔ اسی وی چلنے آں اوتھے، چل کے تہانوں وکھانے آں کنا کو کم ہویا، کنا کو رہندا ہے، نالے اوہناں نوں چاہ دینے آں تے فیر ڈیرے چلاں گے۔ ہاں بھائی، چاہ شاہ مستریاں نوں دے آئے جے تے باقی اوہ کم لگے جے۔ تے وٹے پئے کٹدے ہن وچ، کل تہانوں وکھایا سی وٹے پئے سٹدے ہن نیہاں دے۔ تے باقی جیہڑے پہلاں ولاگ ویہندے نیں اوہناں نوں تے پتہ ہی ہووے دا کہ ساڈا ٹرانسفارمر جیہڑا نا خراب ہو گیا، لاہ کھڑیا اوہناں بجلی آلیاں، تے اوہ اج آ جانا، صحیح ہو جانا۔ بڑا لون مجھاں نوں پانی ڈاہنا سی تے جنریٹر نال کل وی چلایا سی، ایہناں دا جنریٹر اے ایس ڈیرے آلیاں دا، تے فیر پانی ڈاہیا سی، لے کے گئے ہاں۔ تے اج اوہ جنریٹر خراب ہو گیا، اوہدی کک پھس گئی جے۔ تے ہن پتہ لگیا وی کک پھسی اے، تے ہن شہاب صاحب ڈیرے ہی ٹر چلے نیں۔ ہور تے کوئی کم ہی کوئی نہیں کرنا، بس پانی ڈاہنے آلا ہی سی کم۔ تے اوہ تد وا تے ہن تے گھر جانا تے طیب نوں دسنا وی جنریٹر دی کک پھسی اے تے کی کرنا۔ ہاں بھائی، ٹرانسفارمر والے آ گئے جے تے جنریٹر وی کوئی نہیں چلیا۔ طیب ہوراں نوں نال لیندا۔ ہن طیب آہندے نیں ٹرانسفارمر جیہڑا نا اوہ لگ جاندا ہے تے ہور کوئی 10-15 منٹاں نوں بجلی آ جائے تے فیر پانی ڈاہ لاں گے۔ ایہہ جیہڑا نا رہن دینے آں تے فیر سوکھا کم ہو جائے دا، پٹھے وی کتر لاں گے تے پانی وی ڈاہ لاں گے۔ ہاں بھائی، ٹرانسفارمر تے لگ گیا جے تے ایہہ بجلی کوئی نہیں آئی۔ احمد وی انتظار کر رہیا کھلو کے، بجلی نہیں پئی آندی۔ احمد وی چھیڑیا، ایہناں نوں وی ایہہ پانی ڈاہنے آلا جے تے ٹائم 11:15 ہو گئے تے ایہہ بجلی کوئی نہیں آئی۔ ایہناں نوں پانی وی ڈاہنا، پٹھے وی کترنے نیں تے گھنٹے چ سارا کم مکا کھڑاں گے جے بجلی آ جائے تے۔ تے باقی جیہڑا نا اج اک ہور گل تے میں تہانوں دسنا بھل ہی گیا۔ اج نواں سال ہے، مطلب کہ 2026 چڑھ گیا تے اج 1 تریخ ہے۔ تے باقی جیہڑا نا تے سانوں تاں وی سیاپا ہی پئے۔ مطلب کہ ٹرانسفارمر دا پرسوں چوتھ دا سانوں وخت پیا جے، اسی ہتھیں نال پٹھے پئے کتردے آں تے ہن ٹرانسفارمر لگ گیا تے ہن بجلی آندی اے تے فیر موٹر تے پٹھے کتر لاں گے۔ ہاں بھائی، بجلی آ گئی جے تے ہن دابڑا شابڑا لے لیا، ہن نکیاں جاواں نوں پانی ڈاہنے آں، نال مجھاں نوں ڈاہنے آں تے پٹھے کترنے آں۔ ہاں بھائی، پانی ڈاہنا شروع کر چھڈیا جے تے اوزی بھر جاندی اے، فیر مجھاں ساریاں نوں وی ڈاہنے آں۔ پہلاں اچراں نوں، ایہناں نوں نالو نال ڈاہی اونے آں دابڑے نال۔ تے شہاب صاحب پٹھا لین ٹر گئے نیں، کیونکہ پٹھے کترنے نیں نا ساڈے، پانی شانی ڈاہندے نیں، طیب واہی مار لین دے تے فیر پٹھے کتر لاں گے۔ ہاں بھائی، اساں پانی شانی ڈاہ کھڑیا جے ساریاں مجھاں نوں تے کٹیاں نوں وی، گھوڑی نوں وی، تے حویلی آلیاں نے وی چھاڑ چک کھڑے نیں باہر آ کے، اوہ وی کھلو گئے نیں، اوہناں دی اوہدے چ وی پانی بھر کھڑیا۔ تے گھوڑی ہن پٹھے پئے کتردے جے، تے ہن گھوڑی نوں کھوانی اے خوراک، اج کوئی نہیں لیاندی، تے اج اوہنوں کھوانا سی مصالحہ گھوڑی نوں۔ تے ہن جیہڑا نا ایتھوں لینے آں اک شاپر مصالحہ، ایتھے ہی پیا نا، ایہہ وچ مصالحہ پیا جے، تے مصالحہ لینے آں تے دابڑے چ پانے آں تے گھوڑی نوں کھوانے آں۔ ہاں بھائی، بجلی آن نال سارا کم مک گیا جے، پٹھے شٹھے وی کتر دتے جے۔ تے باقی اگے تہانوں پتہ جیہڑے پہلاں ولاگ ویہندے نیں، اسی ہتھیں نال پٹھے کتردے رہندے ہاں، 2 گھنٹے سانوں لگدے ہن اک واری بناندیاں۔ باقی فائدہ ہو گیا، بجلی اج آ گئی اے تے پٹھے ویکھو کل دے لیندے ہن تے ہن آ کوئی 2 کو گھنٹے ویہلے تے باقی ہن جیہڑا نا جھٹ کو ویہلے آں تے باقی ہن ویہلے ہو گیا تے اسی چلے آں پنڈ جتھے مستری لائے نیں، صبح صبح تہانوں وکھایا سی۔ تے ویہنے آں چل کے کنا کوئی کم کیتا اے اوہنے۔ تے اونج ہے تے ڈھلے ہی نیں، کل اوہناں دا حساب لگ گیا سانوں، ایہہ بندے ایڈے تیز کوئی نہیں ہے۔ تے باقی ویہنے آں چل کے، دیہاڑی تے لگے نیں نا، تے ذرا تہانوں پتہ اے فیر سمجھو۔ تے تد وت جیہڑا نا ہن اوہناں نال دھیان مارنے آں، کنا کوئی کم مکیا اے۔ تے چل کے ویہنے آں، تساں وی ویکھیا ہونا صبح بھئی نیہاں شیہاں نکلیاں ہن تے وچ وٹے کٹن والے ہن، ادھے کو کٹ لئے ہن۔ تے نینہہ پہلے ہی ادھی نکلی سی تے کل نرے وچ وٹے سٹدے رہے جے۔ ہن ویہنے آں چل کے کنا کوئی کم کیتا نیں۔ تہاڈا ہی کم اے اج۔ ساڈا ہن بھاویں اوہ مصالحہ پوا لو، پانی لا کے فیر کٹ لینے واں، سیمنٹ دیاں دو بوریاں لیا دیو، اوہ وچ کراؤں کڈھنے واں۔ نہیں تے مستری کی مت دے کے گئے؟ مستری کوئی نہیں بھاجی آیا، کل ہفتے چ جاوے دا کوئی۔ آہ روڑا پتھر بنھیا پیا، گرمٹ مارنا، پا کے تے پھکا مارو دو ترے واری، فیر اوہدے نال مصالحہ پا کے نا، ہاں۔ تے پانی لا کے تے فیر کٹیو۔ یس۔ لو ہاں بئی، جیہڑا نا تہانوں پنڈ جا کے وکھایا وے کنا کو کم مکیا سی۔ جیہڑے اساں لا لئے نیں نا مزدور، بڑے ڈھلے نیں، ایہناں کول ایڈی چھیتی کوئی نئیں مکنا۔ آہندے تے ہن اج کم مکا کے کل جمعہ اے تے پرسوں جیہڑا نا مستری لگ جے تاں نیاں تیار ہون لگ جان دیاں، مطلب کہ سیٹ ہو جائے دا کم۔ تے باقی ہن ڈیرے آ گئے جے، پٹھے شٹھے اسی اگے ای کتر گئے ہاں تے ہن مجھاں نوں پٹھے پانے جے، مجھاں وی سوڑیاں پئیاں نیں، ایہناں نوں پانے آں پٹھے فٹافٹ تے کم کرنے آں۔ آئے نئیں آکھیا۔ ادھر آ جلے۔ لو ہاں بئی، مجھاں نوں پٹھے شٹھے پے گئے جے تے ہن تیبو بھائی مارن لگے نیں پٹھے کترنے واسطے۔ تیبو، ہتھیں نال ای نہ کتر لئیں۔ کوئی مسئلہ ای نئیں۔ اگے چس آئی جے نا۔ بڑی چس آئی، اگے ہتھیں نال کترنے۔ ول سوارے لگے رہندے آں، اج تھک گئے آں بہہ بہہ کے۔ ہاں بھائی، جیہڑا نا اسی تے پٹھے کترن لگے ہاں جے، ساڈی صلاح سی بھئی جیہڑا نا واہی مار کے پٹھے کتر لینے آں، پر بجلی بند ہو گئی جے تے پٹھے تے کتری کونی جے گئے تے مجھاں نوں پے شے گئے جے تے ٹائم دھاراں دا ہو گیا ہا جے۔ تے ہن تیب ہوری دھاراں کڈھن لگ گئے نیں تے اسی وی نالو نال کڈھانے آں دھاراں تے کم مکانے آں فیر پانی ڈالن دے۔ چو کھڑیاں جے کہ؟ بھانڈا وڈا۔ بالٹی لے آؤنے آں گھروں۔ کل لے آواں گے۔ سپیشل وپاریاں آلی پئی اے گھر۔ ہاں۔ ہاں بھائی، تیب ہوری دھاراں پئے کڈھدے جے، اساں ادھر کٹا چھڈ لیا تے ایہنوں ددھ چنگانے آں، نال مجھ ددھ لا لیندی اے، فیر تیبو آ کے چو لیندے نیں۔ تے بجلی آ گئی جے تے صاحب جنریٹر چلائے آ، پانی پئے بھردے نیں تے دھاراں شاراں کڈھ کے فیر اک واری جیہڑی کترنی اے، اوہ کترنی اے۔ ہاں بھائی، دھاراں شاراں کڈھ چھڑیاں جے تے دودھی صاحب وی آ گئے نیں۔ ہن دودھی صاحب نوں ددھ دینے آں تے پٹھے کترنے آں فیر، تے مجھاں نوں فیر پانی ڈانے آں دودھی صاحب نوں ددھ دے کے۔ ہاں بھائی، دودھی صاحب نوں ددھ دین ٹر پئے جے تے دودھی صاحب فون تے لگے نیں تے اگاں بھجی آؤندے نیں، بھجی آؤندے نیں۔ میں آکھیا، بھائی، اساں تے آؤنا رامے نال، بھاویں بھجی آؤ تے بھاویں جو مرضی کر لو، ساڈے کول ددھ لے کے جانا جے نا۔ تے اوہ چیک کرو، بھجی آؤندے نیں پئے۔ لو ہاں بھائی، پٹھے شٹھے کتر کھڑے جے۔ تے تد وقت پہلاں پٹھے کتر لئے نیں، پانی ایہناں نوں لیٹ ڈاہنا شروع کیتا، سورج وی ڈب گیا جے، موسم اتوں پورا صاف ہو گیا۔ کل پتہ لگیا کہ کل موسم صاف ہووے دا، چیک پہلاں تے کل کڑک دھپ نکلدی اے کہ نئیں۔ تے باقی جیہڑا نا پٹھے تد پہلاں کتر لئے نیں، کیونکہ جیہڑا نا پانی ایہناں نوں صبح صبح 12 وجے ڈاہیا سی تے ہن جیہڑا نا ایس ٹائم ایہناں گھٹ ای پینا سی۔ اساں آکھیا چلو لیٹ ذرا ڈاہنے آں، کی پتہ پی لین۔ ہن وی پیندے ہے نیں پئے، بڑا تھوڑا تھوڑا پیندے نیں پئے۔ چھ، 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 چھ۔ ادھروں نہیں آنا جناب۔ میں کہا، میرا یہ آرام کا ٹائم ہے۔ ہاں بھئی، جگہ شگہ ویکھ آئے جے، ڈیریاں وی کم شم مکا آئے آں تے تہانوں وی وکھایا، سیمنٹ سومنٹ اتے پا گئے نیں، روڑے شوڑے کٹ کے تے باقی کم شم ہو گیا۔ تے ایہہ سی اپنی اج دی روٹین تے اس ولاگ دا ہن ایتھے کرنی اینڈ۔ تے تہانوں ملاں گے اگلے ولاگ چ۔ جے تہانوں میرا ولاگ چنگا لگا، ایہنوں لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ جے نا پسند ہے تاں تہاڈی مہربانی کر دیو۔ جے کوئی غلطی ہے کمنٹ چ ضرور دسیو۔ باقی اللہ حافظ۔